حسنین دا سبب نے قلب تے قرار چین دا ماں فاطمہ باپا مرتضی ماں فاطمہ تے باپا مرتضی نانی خدیجہ تے نانا مصطفیٰ نانی خدیجہ تے نانا مصطفیٰ دسے آخری کا نبی بہن سین دا دسے آخری کا نبی بہن سین دا سبب نے قلب تے قرار چین دا جوڑ نہیں میرے نبی دے حسنین دا کئی باری آقا نے لعاب چسایا کئی باری آقا نے لعاب چسایا ممبر تو اتر کے سینے نال لایا ممبر تو اتر کے سینے نال لایا خوب انداز ہے جی خوب انداز انہاں دے اٹھن بین دا خوب انداز انہاں دے اٹھن بین دا سبب نے قلب